آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا کیتی، یا اللہ، میری امت دیاں عمراں تھوڑیاں نیں، یقیناً عمر تھوڑی ہوئے تے نیکیاں وی تھوڑیاں۔ اللہ پاک فرماندے نیں، محبوب جی، ایک ایسی رات عطا کر دیاں گا، ایسی رات عطا کر دیاں گا، جیہڑا بندہ اس رات نوں عبادت کرے گا، میں رب اوہنوں 1000 مہینیاں نالوں بہتا اجر و ثواب عطا کر دیاں۔ قرآن پاک اس رات نوں نازل ہویا اے۔ غور کرنا، توجہ فرمانا، میں عرض کر رہیا واں، مہینہ رمضان دا، ذرا کہو سبحان اللہ۔ رمضان دا مہینہ، حضرات، جدوں قرآن پاک دا نزول ہویا اے، اللہ پاک فرماندے نیں، رات لیلۃ القدر دی۔ ایہہ گل سنیا جے، لگ گئی منڈی کیسا سجیا بازار اے، لگ گئی منڈی کیسا سجیا بازار اے، سوہنی سوہنی جنس لگے ڈھیر انبار اے، او لٹ لو پیاریو سودا انمول دا، ماہ رمضان آیا۔